دل میرے پاسے لے آؤ دل تاجدار محمد مصطفیٰ آپ پہ فرمان دینے کہ قرآن دا تے علی دا مرتبہ میری نظرہ اچھ برابر ہے جنا قرآن افضل انا علی افضل محمد مصطفیٰ دی نگاہ جنا قرآن آلہ انا علی المرتضی آلہ جنا قرآن فضیلت آلہ انا علی المرتضی فضیلت آلہ الغرض بے شمار صفات برابر لیکن تاجدار مدینہ فرماندے نے انہاں دوواں دے وچ ایک فرق ہے اللہ اکبر انہاں دوواں دے وچ جڑا بندہ میری گل تک پہنچ گیا وہ داد دے گا اور بندے نے میری گل نہیں کیا بات حضور انہاں دوواں دے وچ تاجدار مدینہ پہ فرماندے نے کہ ایک فرق ہے کیا قرآن پاک نو چکن واسطے ہاتھ لاؤن واسطے ساڈے جسم دا پاک ہونا ضروری ہے قرآن پاک نو چکن واسطے ساڈے جسم دا پاک ہونا ضروری ہے علی نو منن واسطے خون دا پاک ہونا علی علی مولا اکبر علی علی ولیوں سے بہتر علی علی ولیوں سے بہتر